چودھری صاحب، ٹبے تے میرے نال چلو، پولیس والیاں موٹر سائیکل پھڑ لیا۔ اچھا، پولیس والیاں موٹر سائیکل پھڑ لیا اے۔ ایہنوں ہن میں کی دساں کہ چودھری وی 2000 دا کرا کے بیٹھا اے۔ اچھا، اورا کر لینے آں۔ بھائی غضنفر، پولیس والے کسے دی وی نہیں مندے پئے، بھاویں کوئی چودھری اے، بھاویں کوئی ایم این اے وے، بھاویں کوئی ملک اے، تے بھاویں کوئی بھٹی اے۔ حتیٰ کہ اوہ سرکاری ملازماں دے وی چلان کردے پئے نیں۔ ہن ہیلمٹ تہاڈے سر تے ہونا چاہیدا اے، لائسنس تہاڈی جیب وچ ہونا چاہیدا، ڈاکومنٹ سارے پورے ہونے چاہیدے۔ بھائی غضنفر، ایہدے وچ تہاڈا اپنا فائدہ اے۔ ہیلمٹ سر دی سیفٹی واسطے وے۔ اللہ نہ کرے کہ تہاڈا ایکسیڈنٹ ہو جاندا اے، تسی ڈگدے ہو، تہاڈے چہرے تے، تہاڈے سر تے کوئی چوٹ نہ آوے، ایہدے وچ تہاڈا ہی فائدہ اے۔ لہذا تسی لائسنس، ہیلمٹ تے سارے ڈاکومنٹس پورے رکھو، ٹھیک اے؟ ٹھیک اے جی چودھری صاحب۔ تے چودھریاں ول تہانوں آؤن دی لوڑ ہی نہ پوے۔ چودھری صاحب تاں آپ 2000 دا ٹھکا کے بیٹھے۔ ہاں۔